کر دے فرعون آ جائے تے سلام کرنوں کھڑے ہون نمرود اے دین خدا دے دین نوں دبا لاؤندے دین ایتھوں گریبان بھرن دا حکم دیندا یہو جے حرام دا دین ایتھوں پڑھو تخت تو لا دے اسلام بالکل انہوں قبول نہیں کرتا کہ کوئی گمراہ جڑا راج کرے کافر بڑی وڈی گل ہے میں تھوڑے سامنے امام زہری رحمۃ اللہ علیہ دا پڑھوں گا جن نے عمر بن عبدالعزیز دے زمانے ساری حدیث کٹھی کی مسلمانوں دا راج کی خط لکھا اور مارن صرف اینا کیتا کہ حشام بن عبد الملک دا ملازم ہو گیا ایڈا وڈا امام ساری حدیث ساری امام محمد بن مسلم تو ہی نوکری کر دی اور ہمارے نے اسے بھی خط لکھا کہ زہری تو اپنا دین بیچ دیتا کافر نہیں مسلمان حکمران مگر بگڑ گئے وہ دین نہیں سی چل رہا جڑا اللہ دا رسول دے کے گیا سی نبی علیہ السلام دیتا سی نمازاں ہو رہی سی روزے حج ہوندے سی مگر قانون اسلامی نہیں سی حسبہ بل کوئی نہیں سی شریعت عمل کوئی نہیں سی لوگوں نے اسے امام زمخشری رحمۃ اللہ علیہ فرماؤں دے خدا دا نام منو میرا خطبہ دنیا پہنچا جا بھاویں مینوں پھانسی تے لٹکاتا جا اللہ دے دین نوں کیوں بدنام کر دے جے آپ ڈبے جے تے دین نوں بھی نہ ڈبن لگے جے کہ صرف کتے آ جان تے تسی سلام کرنوں کھڑے ہو دین دا ادب کرو نا اولا الامر دا جڑے ابو بکر عمر دی طرح رضی اللہ انہاں دا نوکر بندا انہاں دے پیراں دی مٹی اپنے سر دا تاج سمجھ اور اللہ رسول دے مان دے او جو اللہ نے دسیا او چلاون دے اپنی مرضی نہیں جدوں خدا رسول دا قانون چھڑن والے حکمران آن ایتھوں پھڑ لا کے تخت میں پرا مار رشتہ ہے با لم یکن باید کبھی تا تو در اقوام بے ہمتا شریک مننا اس خدا نو جڑا کوئی شریک نہیں تے ساری دنیا جڑی وڈی بنی ہے تے تو جتیاں کھان دیاں خدا دے نام بدنام کرنا نوکر کے نام تو تیری یہ حالت کہ بے ایمان خدا دے باقی دنیا دے سردار ہون تو جا کے انہوں نے سلام کرے تو انہوں نے دربارہ حاضری نو فخر سمجھے بے لم یلد و لم یولد خدا نہ تعلق ہے ایسا ہو جا کہ دنیا دے اندر تو بے ہمتا تیرا ثانی کوئی نہ ہوئے سب جتیاں دے بین تو دنیا دا حکمران ہوئے مومن بالائے ہر بالا ترے غیر تے او برنتا بدہمتا اللہ وحدہ لا شریک نو منن والا تو شریک نال برابر مننا تو برداشت کرنا کہ تیرے نال بھی دجے برابر سے کرسی سے تھلے بٹھا قرآن نے آپ آکھیا حتی یوت الجزیہ تائیں ید میں ہم ساکھ اے لے جانے ہو جی رواداری پائی کہ سارے نہ رل کے رسو قتل نہیں اسلام میں چاہتا خدا دے باغی اللہ دے دشمن اسی انہوں نے رل کے بھئیے اے بھی ساڑی سمجھو ذلت ہے کہ اسی انہوں نے کرسی دینے اللہ اندہ حتی یوت الجزیہ تائیں ید میں ہم ساکھ سال آوے تو ہاتھے رکھ کے رہوں جزیہ اور نیویں بن کے تینوں پیش کر کافرانو اس طرح رہن دیو یہ بھی یہ میں اللہ تعالیٰ نے انہوں نے رعایت کی ورنہ حق سی کہ جڑے خدا دا کھا کے خدا دی زمین تے باغی حکم دا اڑا دیو سارا مگر اللہ دا نہیں چونکہ اسلام بچ نہیں بڑھ سکتا یہ تسی رہن دیو انہوں اگر اپنا عقیدہ رکھنا چاہتے پوجا پاٹ کرنا چاہتے کرن دیو مگر حکومت نہیں کرن دینی دنیا تے اپنی بدماشیاں گناہ پھیراؤن اور یہ اکھاں نال اسی ویکھ لیا انگریزی حکومت آئی ساڈی اپنی آئی ہزار تسبیحاں پھیرو تہجداں پڑھتے پھرو تسی کوشش کرتے رہو تہاڈی اولاد بچے نہیں بچے جنہاں دا نظام تعلیم انہوں نے جو لڑکیاں کالج پڑھن تمہیں اپنے پتراں دھیاں پڑھاؤنا پڑاؤ نہ پڑھاؤ گے بھکھے مرن پڑھاؤ گے دوزخ چلے جان انہوں نے اتنے ڈانس سکھاؤنے ہیں اتنے ڈرامے سکھاؤنے ہیں لڑکیاں سیکس سکھاؤنی ہیں کتنے جانا جے جزیرے کیوں علاج نہیں کرتے جڑے